فرمایا جبریل نے نبی دے قدماں نو چومیا، اے جبریل دی معراج ہے، میرا محبوب براق تے سوار ہویا، اے براق دی معراج ہے، میرا محبوب مسجد اقصی دے وچ گیا، اے مسجد اقصی دی معراج ہے، میرے محبوب نے 1,24,000 پیغمبراں نو نماز پڑھائی ہے، اے 1,24,000 پیغمبراں دی معراج ہے، میرا محبوب پہلے آسمان تے گیا، اے پہلے آسمان دی معراج ہے، میرا محبوب دوسرے آسمان تے گیا، اے دوسرے آسمان دی معراج، میرا محبوب تیسرے آسمان تے گیا، تیسرے آسمان دی معراج ہے، چوتھا پنجواں چھواں ستویں آسمان تے گیا، اے ستویں آسمان دی معراج ہے، میرا محبوب بیت المعمور تے گیا، اے بیت المعمور دی معراج ہے، اوتھے فرشتیاں نو نماز پڑھائی ہے، اے فرشتیاں دی معراج ہے، میرا محبوب لا مکان دے عالم دے اندر چلا گیا، اے لا مکان دے عالم دی معراج ہے، اوے لوگو سن لو میرے نبی دی معراج کی ہے، میرے نبی دی معراج ہے اللہ دی بارگاہ دے اندر جا کے اللہ دی زیارت سر دیاں اکھاں نال کیتی ہے، میرے نبی دی معراج ہے۔